اک بندہ رہ گیا، بھج دوڑ بہت کیتی، کسے پاسے چارہ نہ چلیا۔ اوہ بے آس ہو گیا، بے امید ہو گیا۔ کہندا وی میرا نہیں ویاہ ہونا۔ چھڈ، کہندا ویاہ توں کی لینا، بھلا زمانہ، سستا دور، گورنمنٹ دی سرکاری نوکری بغیر رشوت توں لبھ جاندی سی۔ فوج دے وچ بھرتی ہو گیا۔ فوج دی بھرتی ہو گیا، نوکری کردا رہیا 25 یا 30 سال، سروس پوری کر کے، ریٹائر ہو کے، سرکاری پیسے لے کے واپس اپنے پنڈ چ آ گیا۔ ہن اس ویلے پنڈ چ آ گیا، سیانا ہو گیا۔ کہندا ہن ویاہ والی عمروں تاں لنگھ گیا ہاں۔ کسے زمیندار نال سانجھی تے کھیتی باڑی شروع کر لینے آں وی چل بقایا وقت گزر جو۔ اجے کھیتی باڑی شروع نہیں کیتی، جد نوں وچارے دی ماں مر گئی۔ اصلوں جہان تے انٹرنیشنل، بین الاقوامی چھڑا کلا ہی رہ گیا۔ ہن اوہدا کوئی نہ رہیا۔ کہندا پہلاں چھڑے نے کر لئی نوکری، فیر آ گیا گھرے، فیر چھڑے دی ماں مر جاندی، سیاپا کوئی نہ کرے۔ فیر چھڑے نے کر لئی کھیتی، سانجھی کوئی نہ رلے، ڈردا وی ایہنے دینا کسے نوں کی ہے۔ فیر چھڑے نے کر لئی کھیتی۔